کتے اللہ دا قرآن جو کہہ رہا فرمایا اولائکا علی غدم من ربهم واولائکا هم المفلحون فرمایا میں رب نے ہدایت یافتہ نے سارے کامیاب نے آؤ میں بالخصوص انہاں سیابہ دے گلدستے وچونا انہاں پھلا وچوں کس کلی دا ذکر کرنا چاہ رہا میں کس گلاب دی خوشبو توانو سنگانا چاہ رہا انہاں دا نام امیر شام سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اولئک کتب فی قلوبهم الایمان اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید وعن عبد الرحمن بن ابی عمیرۃ عن النبی صلی اللہ علیہ وسلم انہ قال لمعاویہ اللہم اجعلہ ہادیا مہدیا واہد بہ وعن عمرو بن العاص رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال لمعاویہ اللہم علمہ الکتاب ومکن لہ فی البلاد وقہ العذاب اللہم املأہ علما وحلما اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی او نظارے تے بیتی سنے دے دوارے تے بیتی او دوارے تے بیتی اشارے تے بیتی او نبی جی دیاں فوجاں کی تاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او سفر حضر اجن او مزاران دے ساتھی
اللہ تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام کل ختم الرسل انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما میرے تواڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جمعہ دا ٹائم نہایت ہی مختصر ہے۔ میں بغیر تمہید اپنی بات دا آغاز کر دینا مناسب سمجھنا۔ دعا فرماؤ اللہ مالک جو کچھ میری زبان چوں نکلوائے، جو کچھ احباب سن کے جان، اللہ سانو صحابہ دی سیرت اپنان دی توفیق عطا فرما چھے۔ الحمدللہ ماں باپ دیاں دعاواں، تواڈے ورگے ویلیاں دیاں دعاواں اور اپنے اساتذہ دی محنت دے نال انشاءاللہ اللہ دی رحمت نال اللہ حق بولن دی توفیق ضرور عطا فرمان گے انشاءاللہ۔ تو میں جمعے دے آغاز اندر اے دعا کر دینا اللہ اپنی رحمت دا نزول فرما دے، اللہ پورے جمعے اندر اپنی رحمت برسا چھڑ، اللہ جب تک جمعہ ختم نہ ہوئے اسی اپنی اکھاں نال تیری رحمت اتر دیاں ویکھ لئیے، کہو آمین۔ ماشاءاللہ رائیوین تو عبدالحمید بھائی صاحب سایہ حرم والے ظفر والے انشاءاللہ الرحمن انہاں چینلہ تے انشاءاللہ آئیدہ جمعہ چلے گا، اللہ پاک انہاں دا آنا بھی اپنی بارگاہ الہی اندر قبول و منصور فرمائے۔ حضرات آئیدہ میرا موضوع کاتب وحی، فاتح قبرص، فاتح قسطنطنیہ، امیر شام، جرنال اسلام، سیدنا صحابی رسول نبی دی زبان چو نکلے جنتی سیدنا حضرت امیر معاویہ گائی کے کو رضی اللہ تعالی۔ آج تو پہلے تو انو شاید کسی نہ دسیا ہوئے معاویہ کنو کیا جانتا ہے۔ آؤ انشاءاللہ اے فقیرہ جو چڑیاں لا دے گا انشاءاللہ الرحمن۔ اے پیغام میں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا مضمون میرا پسندیدہ مضمون ہے انشاءاللہ الرحمن۔ میرے اللہ مالک نے جو چاہیا انشاءاللہ میں بولاں گا، کیونکہ اللہ دی مرضی تو بغیر تے کچھ نہیں ہو سکتا۔ آؤ ذرا معاویہ اے باب مفعلہ دے اسم فاعل دا سیغے آوا یعاوی معاواتن فہو معاون، معاویان معاون معاویہ۔ جناب معاویہ رضی اللہ تعالی عنہ انہ دا نام دا معنی ایک انہ دا معنی بندہ ہے چمکدا ہویا ستارہ۔ کی بندہ ہے مطلب کی کیتا اس بکرم یار، اینو اگلی بار سیٹ کروایا جائے یار۔ اللہ اللہ آؤ ذرا توجہ فرماؤ، تنگی دے رہے ہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اصل اندر انہ دے نام دا معنی کی بندا ہے چمکدا ہویا ستارہ۔ تے اگلے دن ایک خطیب صاحب نے معنی کیتا ہے بڑا پسند آیا، معنی یہ بھی بندا ہے ایک بیٹھا سی معاویہ نو گالیاں کڈن والا، بس کر والا، ایک بیٹھا سی معاویہ نو گالیاں کڈن والا، او بندہ تقریر کردہ اٹھے ہے، او دے والے چہرہ کر کے آندے جنوں ویک کے کتے پونکن انہوں معاویہ کہی دے، انہوں کی آندے نے، اور جنوں ویک کے کتے پونکن انہوں کی آندے نے معاویہ۔ امیر معاویہ نبوت تو قبل 5 سال پہلے مکہ مکرمہ اندر پیدا ہوئے، مختصر تعارف، اور فتح مکہ والے سال اپنے باپ ابو سفیان نال اسلام قبول فرمایا۔
25 سال دی عمر اندر اسلام قبول فرمایا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، اور نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 2 سال دا عرصہ مدینہ منورہ اندر گزارے۔ اللہ لے جائے تو سارے مدینہ منورہ اندر 2 سال میرے پیغمبر دے نال رہنے، میرے پیغمبر دیاں رفاقتاں اندر، میرے پیغمبر دے نال صحبتاں اندر، سبحان اللہ۔ آؤ ذرا انہاں دیاں نا کئی ساریاں رشتہ داریاں نبی پاک نال ملدیاں۔ پہلی رشتہ داری انہاں دے ابو دا نام ہے سفیان۔ کی نام ہے؟ اصل انہاں دا نام ہے سخر۔ سفیان بن حرب بن عبد شمس بن امیہ بن عبد شمس بن عبد مناف۔ انہاں دی ماں دا نام ہندا بنت عتبہ بنت ربیعہ بنت ابی شمس بن عبد مناف محمد کو صلی اللہ علیہ وآلہ محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن 5ویں نمبر تے جیڑا حضرت امیر معاویہ دا دادا ہے نا وہ میرے پیغمبر دا بھی دادا لگتا ہے۔ پہلی رشتہ داری۔ دوسرے رشتہ داری میرے پیغمبر دی ایک بیوی ہے میمونہ بنت حارث کو رضی اللہ۔ میمونہ نبی پاک علیہ السلام دی جڑی میمونہ بیوی ہے، انہاں دی ایک بہن ہے قریبۃ الصغریٰ، وہ بیوی ہے حضرت امیر معاویہ دی رضی اللہ تعالی عنہ۔ سمجھ گئے رشتہ داری؟ ہم زلف سانڈو لگ دے، میرے پیغمبر تے امیر معاویہ کی لگے؟ سانڈو۔ آؤ تیسری رشتہ داری میرے پیغمبر دی ایک بیوی ہے ام حبیبہ رضی اللہ تعالی عنہا۔ ماں جی ام حبیبہ سکی بہن امیر معاویہ دی کی دی رضی اللہ تعالی عنہ امیر معاویہ دی۔ پتہ چلیا امیر معاویہ میرے پیغمبر دے سالہ محترم لگ دے، تے نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں گاج کے بولو مومنہ دیاں ماواں، تے حضرت امیر معاویہ امت محمدیہ دے ماموں لگ دے نے۔ کی لگے؟ ماموں۔ آؤ ایک اور رشتہ داری تو انو گناوم، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے، اے سب تو وڈی رشتہ داری صحابی رسول حضرت احمد بن حنبل اور رحمت اللہ علیہ۔ توجہ میرے وال کرو، حضرت احمد بن حنبل کو لوگ کسے سوال کیتا کہ عمر بن عبدالعزیز اچھے نے افضل نے یا امیر معاویہ افضل ہے؟ تو امام صاحب فرمان لگے اوہ لکھا خربہ اب عمر بن عبدالعزیز ہو جان جیڑا شرف حضرت امیر معاویہ نے صحابی بن کے پالے ہے نا، او دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ دسو جیڑا جو معاویہ نو گالاں کڑ دا ہوں دا کی حال ہوئے گا؟ جیڑا امیر معاویہ ہو جیڑا مامے نو بولے، مامے نو وہ بھی کوئی بندہ ہے؟ آؤ ذرا توجہ فرما، صحابی سبحان اللہ، پھر صحابہ اللہ پاک نے صحابہ دا مقام بڑا بنا چھڑیا انشاءاللہ۔ پھر امیر معاویہ، خصوصاً آج میں امیر معاویہ دی گل کرنی رضی اللہ تعالی عنہ۔ اسلامی ریاست اندر سب تو وڈی حکمرانی فرمائی تے امیر معاویہ نے فرمائی۔ غور کرو ذرا، میرے پیغمبر دا دور 9 لاکھ مربع میل، کنا 9 لاکھ مربع میل۔ جناب ابو بکر صدیق دا دور 11 لاکھ مربع میل۔ جناب فاروق اعظم دا دور 22 یا 22.5 لاکھ مربع میل۔ جناب عثمان غنی دا دور
44 लाख मुरब्बा मील, जनाब अली दा दौर 44 लाख मुरब्बा मील, जनाब हसन हुसैन दा दौर 44 लाख मुरब्बा मील। मेरे नबी दे यार अमीर मुआविया ने हुकूमत फरमाइया 65 मुरब्बा मील हुक्मरानी फरमाई किन्ने। आओ जरा तवज्जो फरमाओ, जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दुनिया तो तशरीफ लै गए, जनाब सिद्दीक दा दौरे खिलाफत आए, इन्हां दे 10.5 साल हुकूमत फरमाई। किन्ने साल? 10.5 साल। जनाब अबू बकर सिद्दीक भी दुनिया तो तशरीफ लै गए, जनाब फारूक आजम दा दौर आया, जनाब फारूक आजम दे आखिरी 5 साल अंदर हजरत अमीर मुआविया दमिश्क दे गवर्नर बना दिते गए। जनाब उमर भी चले गए, जनाब उस्मान दा दौर आया, जदों फितनियां दा दौर आया, जनाब उस्मान इत्थे कई आंदे ने जनाब अमीर मुआविया रजी अल्लाह ताला अन्हो ने हजरत अली पाक नाल लड़ाई करके हुकूमत खोई। मैं अगे जाके तुहानू दसांगा ओए अमीर मुआविया ओ खुश नसीब है जिहदी हुकूमत वास्ते मुहम्मद दुआवां करदा सल्लल्लाहु। जनाब उमर भी गए, जनाब उस्मान रजी अल्लाह ताला अन्हु भी दुनिया तो तशरीफ लै गए, जनाब अली दा दौर आया, जनाब अली रजी अल्लाह ताला अन्हु दे दौर दे बाद जनाब हसन दे बाद 19 साल वास्ते पूरे शाम दे अमीर शाम 19 साल वास्ते रियासत इस्लामिया दे गवर्नर बना दिते गए। कौन ने? अमीर मुआविया रजी अल्लाह ताला अन्हु। आओ लोगो, ए सहाबी रसूल कितनी अजमत वाले सहाबा, मेरे अल्लाह अपने कुरान पाक अंदर ऐलान फरमा रहे ने। आओ जरा अल्लाह दा कुरान पढ़ा ते रौनका लावा फरमाया, उलाइकल लज़ीना अल्लाह लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। फरमाया मैं इन लोगों का इम्तिहान लिया, अल्लाह जी क्या कामयाब होए ने। फरमाया जी जी कामयाब कैसे होए ने? इन्ना 100/100 नंबर हासिल करके मेरिया जनता ही खरीद लिया ने। आओ जरा तवज्जो फरमा लेना, किते अल्लाह का कुरान सुनो। फरमाया रज़ी फरमाया मेरा बेना ते राजी हो गया वा। आओ नजर अल्लाह पाक दा कुरान पढ़ाना अपना भी दिल ठारा ते तुहाडा भी ठारा। किते अल्लाह दा कुरान इंज ऐलान कर रहा ना। फरमाया उलाइका कतब फी क़ुलूबिहिम किते अल्लाह दा कुरान च कह रहा। फरमाया उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफ्लिहून। फरमाया मैं रब नालों हदायत याफ्ता ने, ये सारे कामयाब ने। आओ मैं बिलखसूस इन्हां सियाबा दे गुलदस्ते विचों ना इन्हां फुल्लां विचों किस कली दा जिक्र करना चाह रहा, मैं किस गुलाब दी खुशबू तुहानू सुंघाना चाह रहा वा। उन्हां दा नाम अमीर शाम सैयदना हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु। यार कौन मुआविया?
معاویہ اونا حدیثاں دیاں لینا لاوا حضرت معاویہ حضرت عبد الرحمن بن ابی عمیرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرماندے نے نبی پاک نے فرمایا قال لمعاویہ جڑی حدیث پڑھاں گا وچ معاویہ آئے گا آج منکر سڑے گا بولو منکر وہ کافر سڑے گا میں نبی دیا حدیثاں پڑھاں گا ایک کافر دا کلیجہ پھٹ جائے گا اور ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبد الرحمن بن ابی عمیرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے پیغمبر نے فرمایا قال لمعاویہ فرمایا معاویہ اللہم اجعلہ ہادیا مہدیا واغد بی آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دعا فرما رہے ہیں اللہ سونے میرے معاویہ نو ہادی بنا دے میرے معاویہ نو مہدی بنا دے میرے معاویہ نو مشعل راہ بنا دے میرے معاویہ نو چن بنا دے میرے معاویہ نو ستارہ بنا دے میرے معاویہ نو جنت جان والا بنا دے جنت دا راہ دکھلان والا بنا دے اچھی دے واسطے نبی دعا کرے اچھی دے واسطے نبی دعا کرے او کدی جنت جا سکدا آؤ ذرا توجہ فرما لینا میرے آقا فرما دے اللہ میں تیرا نبی دعا پہ کرنا وا میرے معاویہ نو ہادی بنا دے ہدایت یافتہ بنا دے لوگاں نو جنت وچ لے آن والا بنا دے میرے معاویہ نو مہدی بنا دے میرے معاویہ نو ہادی بنا دے حدیث نمبر ذرا دوسری نوٹ کرے ذرا توجہ فرما لینا میرے آقا علیہ السلام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دا یار معاویہ ذرا توجہ فرما لینا ہے جو مجلس لگی ہوئی ہے جویں میں تانوں رب دا قرآن تے نبی دے فرمان سنا رہے ہاں ہے جو مجلس لگی ہوئی ہے نا حضرت معاویہ میرے نبی دے پچھلے بننے بیٹھے نے حضرت معاویہ دا پیٹ میرے پیغمبر دے نال لگ رہا ہے سبحان اللہ آؤ ذرا توجہ فرما لینا میرے معاویہ دا پیٹ میرے پیغمبر دی کمر نہ لگ رہا نا معاویہ نو میرے آقا فرماندے نے معاویہ یار میرے نال تیرے جسم دا کیڑا حصہ لگ رہا ہے آقا جی میرا پیٹ تواڈے پیٹ نہ لگ رہا ہے فرمایا اللہم املا یار فرمایا سونیو میرا پیڑ تو آڈے جسم نہ لگ رہا ہے فرمایا اللہم املا آہو املا آہو املا آہو علم و حلم اللہ سونے میرے معاویہ دا پیٹ علم تے بردباری نال بھر دے آج صرف تو انہوں دعاواں دس رہا ہوا کہ اللہ دے نبی نے کنیاں دعاواں معاویہ واسطے فرمایا رضی اللہ تعالی عنہ آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرمایا ربا سونیا میرے معاویہ دا پیٹ علم نال بھر دے میرے معاویہ دا پیٹ علم نال بھر دے میرے معاویہ دا پیٹ علم نال بھر دے علم دا مراد میرے معاویہ نو حوصلے والا بنا دے میرے معاویہ نو کی بنا دے حوصلے والا بنا دے آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اگلی تیسری حدیث سنا ذرا تیسری حدیث میرے آقا فرماتے ہیں ایک دن معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نو وضو کروا رہے نے کروایا کر وضو اوے بڑیاں نو وضو کروایا کر ماپیاں نو وضو کرایا کر خطیبہ نو وضو کروایا کر امامہ نو وضو کروایا کر حضرت امیر معاویہ وضو کروا رہے ہیں میرے آقا فرماتے ان ولیتا امرا ان ولیتا امرا او جڑاندہ علی نہ لڑائی کی تھی حکومت کھچی سنو ان ولیتا امرا فتق اللہ معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا معاویہ اللہ تینوں جی حکومت دے چھڑے کون کہہ رہے ہیں کون کہہ رہے ہیں گاج کے بولو نبی پاک فرما رہے جنہ دی زبان چو کدی غلط نہیں نکلیا میرے نبی دی زبان اوے سونا حکم اللہ نالے بول داسی نالے موتی توحید رول داسی اوے او دا بولا رب دا قرآن آیا اوے او دا بولا رب دا قرآن آیا کائنات دا بن امام آیا آؤ ذرا توجہ فرما لینا فرمایا معاویہ اللہ تینوں جو حکومت دے چھڑے کی کرنا ہے فتق اللہ اللہ کو ڈرنے دعا کرو اللہ ساڑھے حکمرانہ نو اللہ کو ڈرنے اللہ جانتا یقین کرو دعا کرنی چاہیے دعا سارے واسطے کرانگے انشاءاللہ لیکن حکمرانہ واسطے خصوصی کرانگے پرچی اللہ پاک انہاں سارے نو ہدایت نصیب فرمائے فرمایا اگر تینوں اللہ نام حکومت دے چھڑے اللہ کو ڈردا رہی تو انصاف کردا کون کہہ رہے ہیں جڑا انصاف کرن والا اللہ اللہ آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث ان پنجویں سنان لگیا میری آنکھاں چکا ملاؤ ذرا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ صحابہ دی مجلس ہے تے معاویہ آئے نے تے میرے آقا فرماندے نہیں ابعث اللہ تعالی معاویہ وعلیہ معاویہ یوم القیامت وعلیہ رداء من نور الایمان میں کل قیامت دا دن ہوئے گا میدان معاشر سجے گا اللہ دے دربار اندر معاویہ آونگے معاویہ آونگے اللہ پاک انہاں اُتے نور ایمان دی چادر پا چھڑن گے آؤ حدیث اگلی ذرا توجہ فرماؤ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم علم الکتاب اللہ میرے معاویہ نو علم کتاب عطا فرما کی میں کیا دعاواں میری ہیں کی میرے ہیں کی دیاں دعاواں محمد او کو صلی اللہ
نبی پاک دیاں دعاواں لیا کرو، تسی بھی لے سکتے ہو، بس ایک گل آئی ہے کہ گل سنا کے آگے جانا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ عصر دی نماز تو پہلا 4 سنتاں پڑھدا ہے، کنی ہے؟ گل کے بولو کنی ہے؟ نبی پاک نے کی فرمایا او طرح تازہ رہے، خوش رہے، مسکراندا رہے۔ تے نبی پاک نے انہوں دعا دیتی تے دعا لینی چاہیے کہ نہیں؟ آؤ ذرا توجہ فرما لینا، نبی پاک نے فرمایا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کل قیامت دا دن ہوئے گا، یبعث اللہ تعالی معاویہ یوم القیامہ رداء من نور الایمان، اللہ نور ایمان دی چادر پا چھڈن گے۔ آؤ نے کو حدیث سنو، فرمایا اللہ سونے اللہم علم الکتاب، اللہ میرے معاویہ نو علم کتاب عطا فرما، علم سکھیا کر، علم سکھایا کر، علم والیاں نال تے میرا نبی کہہ گیا خیرکم من تعلم القرآن، فرمایا علم سکھن والا قرآن دا سب تو بہتر ہے۔ سب تو بہتر کون ہے؟ علم سکھن والا، جاہل دی گل نہیں کر، علم سکھیا کر۔ تے علم سکھن واسطے ہے نہیں کہ میں بڑا ہو گیا میری داڑھی آ گئی ہے ہن میں نماز کی کراں، اے کہنا نہیں، بلکہ جدو ٹائم لبے ادو علم سکھن پہ جانا۔ آؤ ذرا توجہ فرما لینا، پھر دوسری دعا میرے آقا فرماندے نے وَمَكِّن لَّهُ فِي الْبِلَادِ، اللہ میرے معاویہ نو بہتے سارے شہراں دی حکومت عطا فرما دے، بہتے سارے شہراں دی حکومت عطا فرما دے۔ پھر میرے آقا فرماندے نے واقعی العذاب، اللہ میرے معاویہ نو عذاب جہنم کو لو پناہ دے دے۔ دسو کنیاں حدیثاں میں پڑھی جانا تے ہلے بھی کوئی معاویہ نو برا کہے، لعنتی ہے کہ نہیں؟ سچ کو بولو لعنتی ہے کہ نہیں؟ آؤ ذرا توجہ فرما لینا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ میرے معاویہ نو عذاب جہنم کو لو بچا دے۔ اوے زبان میرے محمد دی ہوئے جنتی معاویہ نکل دا ہوئے کیا جنت جائے گا؟ معاویہ انشاءاللہ جنتی ہے۔ آؤ ذرا توجہ فرما لینا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، آؤ ذرا ایک اور حدیث سنو، کتے میرے آقا نے فرمایا صاحب السر معاویہ، فرمایا معاویہ میرا رازدان ہے، معاویہ میرا رازدان۔ یار کڈا خوش نصیب معاویہ، کسی نو میں کہنا ملک میرا رازدان ہے، میرا رازدان ہے، او میرا رازدان ہے، لیکن اس بندے دے کیا ہی کہنے جنہوں محمد کہہ رہے ہوئے آ میرا رازدان ہے۔ اللہ اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آؤ ذرا توجہ فرما لینا، کتے میرے آقا فرما رہے ہیں احلم امتی معاویہ، فرمایا اوہ سب نال حوصلے والا میری امت چو کون ہے؟ امیر پتہ ہے کس موقع دے فرمایا ہے؟ آؤ ذرا دساں کس موقع دے فرمایا؟ غسان قبیلہ، اتھو نا کچھ لوگ میرے پیغمبر کو لائے، غسان قبیلے وچوں میرے پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کو کچھ لوگ آئے، میرے آقا بیٹھے نے مسجد نبوی اندر، اللہ لے گئے، اللہ تو انو سارے انو لے جائے،
مسجد نبوی اندر بیٹھے نے غسان قبیلے دے لوگ آئے غسان قبیلے دا ایک شہزادہ بھی آیا میرے پیغمبر کو لا کے گلاں باتاں ہویاں گلاں باتاں سنیاں میرے پیغمبر علیہ السلام دیاں گلاں سن گئے آندا سونیو گلاں تے بڑیاں سونیاں پہ کر دے ہونا سانو تواڈیاں گلاں بڑیاں چنگیاں لگدیاں لیکن شہزادہ اسلام قبول نہیں فرمایا آندا سونیو میں تواڈیاں باتاں سنیاں میرا دل کردا میں تانوں کوئی تحفہ دیواں کی دیاں کوئی تحفہ دیا میں نہیں کہنا نہ دیو کوئی غل نہیں ذرا توجہ فرماؤ ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا تحفے دیا کرو پتہ تحفے نال کی ہوندا جی پیار بڑھدا ہے محبت اوے نبی پاک کو کوئی چادر لے کے آ رہی کوئی جبہ لے کے آ رہی ہے کیوں دیندے سن کہ وہ محمد سی صلی اللہ علیہ وسلم علم والیاں بھی تحفے دینے چاہیے علم والیاں بھی تحفے دینے چاہیے آؤ ذرا غور فرما لینا آندا سونیو اپنا کوئی غلام بھیجو مدینے تو 6 میل دور جرف نامی اللہ تانوں وکھائے اتھے ساڈیاں سواریاں بنیاں نے اسی جانے کوئی اپنا غلام بھیجو اسی تو انہوں کوئی تحفے دینے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نظرہ ماریاں نبی دا غلام کون بھول گئے ہو کون 10 سال کنے خدمت کی تھی بھول گیا ملک آج تو بھی حضرت انس وال میں گیا انس گم پایا میرے نبی دیا نظرہ کدے تے پہ گئی میرے پیغمبر دیا نظرہ حضرت امیر معاویہ تے پہ گیا فرمایا معاویہ لبیک یا رسول اللہ لبیک فرمایا معاویہ جاؤ نا اس شہزادے نال ٹر جاؤ اس شہزادے نال چلے جاؤ جا کے جناب تحفے وصول کر لو حضرت معاویہ فرمانے شہزادے نو بڑی کال لگی ہوئی ہے جلدی جلدی اپنی سواری تے سوار ہویا ہے اینی تیزی نہ سوار ہویا مینوں جُتی پانا بھی کوئی نہ یاد رہی ننگے پر نبی دا حکم آیا سی ہائے ہائے کدا حکم آیا سی سانو کدا حکم ہوندا ہے نبی نے کیا نا نماز انج پڑھیا کرو انج کریا کرو اسی کنا کو ماننے ہاں عقیدے دی اصلاح کرو ذرا اسی بھی اسے نبی دے امتی ہیں وہ بھی اسے نبی دے امتی سن اوے تانوں تے نبی پاک تواڈے بارے فرمایا تواڈے صحابہ تواڈے نالوں افضل لوگ ہونے نے جنہاں مینوں ویکھیا بھی نہیں ہونا پھر بھی ایمان لے آن تے نہ اسی اللہ نو ویکھیا نہ قیامت نہ اسی نبی پاک نو ویکھیا اسی الحمدللہ ایمان رکھنے ایویں نبی پاک نے نہیں فرمایا جی تواڈے نالوں افضل لوگ ہونے نے جنہاں مینوں ویکھ تسی تے ویکھیا پھر سوچیا پھر ایمان لے کے آوندا لیکن انہاں مینوں ویکھنا نہیں انہاں نو قرآن سنانا لوگاں نے انہاں ایمان لے آؤ ذرا توجہ فرما لینا میرے آقا دا یار فرماندا مینوں جُتی پانا بھی یاد نہ رہی میں جناب شہزادے نے چریا میں کہ شہزادے ویکھ دھوپ بھی چنگی لگی ہوئی ہے زمین بھی جویں تانبے طرح تپی ہے مینوں اپنی سواری تے سوار کر لے اے آندا ہوئے کیویں دیاں بچیاں گلاں کرنا میں ایک شہزادہ واں میں شہزادہ واں امیر سادہ واں اوے تو محمد دا کمی ہے میں تیرے تینوں کیویں نال سوار کر اللہ سانو محمد دا کمی بڑھا دے اچھی کو آمین کہنا میں تو محمد دا کمی ہے میں تینوں کیویں جناب نال سوار کر لوا آؤ ذرا توجہ فرما لینا اے آندا اچھا یار انج کر یا اپنی جُتی دے دے اے آندا نہیں نہیں میں جُتی بھی نہیں دیاں گا نہ اپنے نال سوار کراں گا حضرت معاویہ 6 میل دور سفر کر کے پیدل سفر کر کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت معاویہ گئے نے تو تحفے لے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر کو لائے میرے پیغمبر عصر دی نماز پہ پڑھاؤں دینے معاویہ رضی اللہ
رضی اللہ تعالی عنہ میرے آقا نے سلام پھیریاں تے معاویہ دے چہرے تے نظراں پہ گئیاں معاویہ نے اپنی بیتی ساری سنا دیتی آقا میں انج گیا شہزادے نو میں کیا کہ میں نے جتی دے دے انہیں کیا تو محمد دا کمی ہے اسی محمد دے کمی نو نہیں جانتے تے میرے آقا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس موقع تے فرمایا اعلم امتی معاویہ اوے میرا حوصلے والا میری امت وچوں حوصلے والا ہے تے معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت توجہ فرما لینا پھر وقت آیا جناب عثمان دا دور ہے جدو جناب قبرستے چڑھائیاں فرمایا جدو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نے غسان تے چڑھائیاں فرمایا غسان تے چڑھائیاں فرمایا تے جناب 600 قیدی بنا لیا کنا 600 قیدی بنا لیا اینا قیدیاں میں چو شہزادہ بھی قابو آ گیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے باڈی گارڈاں نو آندے نے اپنے جناب والا کارکنان نو کہندے نے یار آ جڑا بندہ رو رہا ہے اے روئی جا رہا ہے کیوں رو رہا ہے آندا او بندے کو گیا بھئی کیوں رونا ہے وہ آندا جناب میں اپنے باپ نو کیا سی مسلماناں نال پنگا مسلمانوں نہ پنگا الحمدللہ آج بھی کوئی مسلمان ہوئے صحیح او دے نال کوئی پنگا لوے انہوں دادی نانی یاد کروانے مسلمان ہوئے کوئی رب دے بارے بکواس کرے کوئی معاویہ دے بارے پونکے انہوں نتھ پا دیں گے انشاءاللہ کہو انشاءاللہ آؤ ذرا توجہ فرما لینا اے آندا بھئی رونا کیوں آندا میں آدھے پیو نو کیا سی مسلمانوں پنگا لیا مارے گا میں قابو آ گیا صدر امیر معاویہ فرماندے نے ہوئے گل سن ساڈے والو تیرے تے کوئی ظلم نہیں ہوئے گا واہ نبی دیو یارو تانوں رب نے کیسے حوصلے عطا فرمائے رب دے نبی دے یاراں دے حوصلے دل چ گل اسی آنے ہاں وہ انہیں مینوں اس جگہ تے تانا مارے اندی بھی نبڑ لانگے انہیں مینوں تانا ماریا ہوئے کون ہے ویخ میرے نبی دا یار پیروں ننگا انہیں ٹوریا سی نال سوار بھی نہیں کیتا اج تے سکا پرا کوئی فون تے گل کرتے سی ساری عمر مرن جیون دے نال ختم اللہ سانوں بھی حوصلیاں والا بنائے آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا یاران دا معاویہ انہوں شاہی مہمان خانے اندر ٹھہرا دیتا جائے شاہی مہمان خانے اندر ٹھہرا دیتا گیا وقت گزردا رہا حضرت امیر معاویہ نے ایک انسان اپنے جناب باڈی گارڈ نو بلایا اپنے غلام نو بلایا اے غلامو اے اونٹ لے لو سواری لے لو 10,000 درہم لے لو نال کپڑے سونے خوبصورت کپڑے لے لو چاہو اس بادشاہ نو کہو ساڈے والو تو رہائے ساڈے والو رہا ہو گیا جس ویلے او دے کول گیا او آندا یار دسونا تہاڈا جڑا حکمران ہے تہاڈا جڑا جناب سپاہ سالار دا سپاہی وڈ ہے اے جناب ایدا کی نام ہے او آندا جناب ایدا نام معاویہ ہے اے شہزادہ آندا میں معاویہ نو تے نہیں جاندا ذرا میری ملاقات تے کراؤ نا میری ملاقات کراؤ نا حضرت امیر معاویہ ہے نے حضرت امیر معاویہ ملاقات ہون لگی اے آندا اپنے کمانڈر نے میری گل تے کرواؤ نا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو گل بات ہوئی ہے نا حضرت امیر معاویہ نے جناب تسی کون اے آندا میں معاویہ آندا میں معاویہ نو نہیں جاندا تو کون ہے حضرت امیر معاویہ فرماندے نے اوے شہزادیا گل سن لے میں او معاویہ جڑا جدو 35 سال پہلا تیرے نال محمد دا کمی بن کے گیا میں او معاویہ ہی
ایدیاں اکھاں چوں آنسو آ گئے آندا یار تو او معاویہ اشہد اللہ الہ الا اللہ انج دا حوصلہ اللہ کنوں دے او صحابہ سی جنہ دی تربیت محمد نے فرمائی سی صلی اللہ علیہ وسلم ماں جی ام حرام بنت ملحان کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دوپہر ویلے نا ماں جی ام حرام دے گھر آرام فرما رہے جڑی حضرت انس دی خالہ سی ام سلیم دی بہن سی میرے آقا آرام فرما رہے نے میرے آقا نہ بھوک لگی کھانا کھادا اوتھے میرے آقا سو گئے عقیدے دی اصلاح کرو میرے نبی نو بھوک بھی لگ دی ہے میرے نبی نو نیند بھی ہو تے جڑا نور ہوے اونوں نیند اونوں بھوک تے نبی پاک کی نے گاج کے بولو کی نے بشر نبی پاک بشر نے قل انما انا بشر مثلکم میں قل سونے فرما دیو انما انا میں انما انا بشر مثلکم میں تواڈے ورگا بشر ہاں لیکن افضل البشر سب نالوں افضل بشر حضرت ماں جی ام حرام میرے پیغمبر فرما دینے ماں جی دے کر گئے حضرت انس رضی اللہ عنہ کہہ لو میرے پیغمبر علیہ السلام اپنی سالی محترمہ دے کر پہنچ گئے نے فرمایا میرے آقا نے کھانا کھا لیا کی کھا لیا بولو گاج کے بولو کھانا کھا رہے ہیں میرے آقا آرام کر رہے ہیں اچانک میرے پیغمبر اٹھے نے میرے پیغمبر مسکرا رہے ہیں نبی باغ مسکرا رہے ہیں آخری گال ماں جی ام حرام فرما دے سونے مسکران دے کی مانے نے فرمایا ام حرام مینوں وخائے گئے نے میرے کئی ایسے سیاہ بنے جڑے سمندراں وچ جہاد کر رہے ہیں سمندراں میں جہاد کرنے میں انہاں نوں ویکھیا او تخت نشین بادشاہ نے اللہ پاک نے انہاں تے جنت نوں واجب کر چھڑیا ہے تے ماں جو میں آرام فرما دیا تو ہاتھ چکو میرے واسطے بھی دعا کرو ہاتھ چکو میرے واسطے دعا کرو اماں جی حرام نو فرمایا میرے آقا فرما دے میں حرام تو پہلے وچوں ہے تو پہلے وچوں میرے آقا پھر آرام فرما دے رہے حضرت میں آرام فرما دے میرے آقا پھر اٹھے تے مسکران لگ پے میرے پیغمبر نے دوبارہ وہ گل فرمائی میں پھر فرمایا سونیو میرے واسطے دعا کرو اللہ پاک مینوں بھی انہاں چوں فرما چھڈے نبی پاک فرما دے میں آرام تو پہلے وچوں ہے وقت ایسا آیا میرے پیغمبر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا دور آ گیا ہے حضرت عثمان دا دور آ گیا حضرت امیر معاویہ نے اجازتاں لیاں نے قبرستے چڑھائیاں فرمائیاں نے قبرستے چڑھائیاں فرمائیاں 6 لاکھ فوج حضرت امیر معاویہ نے بنا لیے جناب لے کے ٹور پے نے سمندر اندر جہاز پا چھڈے نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت معاویہ جہاد کر دے جدو واپس آ رہے اپنے فتح دے چھڑیے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ماجی حرام بنت ملحان اپنی سواری تے سوار ہوندیاں نے گردیاں نے من کے پرنے گردیاں نے تے شہید ہو جاندیاں نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ دیکھو ذرا جہاد کرن والا امیر کون ہے حضرت امیر معاویہ نبی پاک نے فرمایا معاویہ وجبت جنہ میرے پیغمبر بیٹھے ہوئے نے ایک دن صحابہ دی مجلس لگے جبریل آ گئے نے گل آخری جبریل آ کے کہندے نے نبی پاک علیہ السلام نو فرمایا اللہ پاک تانوں سلام کہہ رہے ہیں کی کہہ رہے ہیں میرے آقا نے فرمایا وعلیکم السلام فرمایا سونیو تانوں کلیاں نوں نہیں کہہ رہے بلکہ معاویہ نوں ہی کہہ رہے ہیں
رضی اللہ تعالی عنہ اے میرا معاویہ جنہ بارے قرآن جو کہتا ہے اولائکا کتب فی قلوبہم الایمان اے ستارہ معاویہ چمکدا ستارہ معاویہ او جڑا معاویہ نو پونکے گا جڑا معاویہ نو پونکے گا او دے بارے میں من انج کرنا وا او جڑا معاویہ دا نام سن کے پونکدا او کتا ہے کج کے بولو کی ہے او کتا ہے حکومت والے انہوں پٹا پاوا جڑا معاویہ دے بارے پونکے گا اوے کفر تے حاویہ کج کے کہنے معاویہ اوے کفر تے حاویہ اوے کفر تے حاویہ معاویہ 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 کی ہے جنتی معاویہ کی ہے صحابی ہے رسول تے صحابی کی ہے جنتی اوے نبی دی زبان چو نکلا معاویہ جنتی ہے جنتی من دے رہاں گے جڑا نہیں مننے گا انشاءاللہ انہوں گڑر تن دے رہاں گے السلام علیکم